اللہ حافظ نگری نانے دی میں سفر طویل تے جاؤں سنے عاجز زہرا جایاں دے وچ کربل ڈیرا لاؤں علی اصغر اکبر تے قاسم میں اپنے لال کو ہاں انج میں شرطیں نہ کوئی پڑسی جی میں قرآن سناؤں جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا نانے دا دین بچایا ساڈا پیر حسین ہاتھ جن ٹورے سارے اپنے جوان نیزے تے سنایا جنہیں رب دا قرآن ہاتھ جن ٹورے سارے اپنے جوان نیزے تے سنایا جنہیں رب دا قرآن جے سب دا لاشا چایا جے سب دا لاشا چایا جے سجدے سر کٹوایا ساڈا پیر حسین جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا نانے دا دین بچایا ساڈا پیر حسین بڑی سارے جگ نالوں وکھری نماز اللہ دیاں رازاں وچوں اے بھی ذکر راز بڑی سارے جگ نالوں وکھری نماز اللہ دیاں رازاں وچوں اے بھی ذکر راز جے حق دارا سمجھایا جے حق دارا سمجھایا جے کلمے نو رنگ لایا ساڈا پیر حسین جے کربل ڈیرا لایا جے کربل ڈیرا لایا نانے دا دین بچایا ساڈا پیر حسین اصغر اکبر اون تے عباس عاجز دین تو وار سارے خاصے اصغر اکبر اون تے عباس عاجز دین تو وار سارے خاصے جے حر نو سینے لایا جے حر نو سینے لایا جے کیتا کال نبھایا ساڈا پیر حسین جے